ولی ٹر گئے دنیا تو مر گئے دے کچھ نہیں سکتے وہ جناب والا مر کے مٹی دے اندر مل گئے میں کیا جڑے 300 سال اندر ستے رہنے باہر اونا دا کتا غار دے بوبے دے اتے بیٹھا رہا ہے ولیاں دا تے کتا نہیں مردا تے ولی کس طریقے دے نال مر سکتے نہیں سمجھ آئی بات کہ نہیں آئی کوئی کتاب کسے بھی قرآن پاک دی تفسیر دے اندر مینوں اے گل نہیں لبھی کہ 309 سال او کتا جڑا مر گیا سی یا مریا رہا یا مرن تو بعد وہ دوبارہ زندہ نہیں ہویا اے ضرور ملیا کہ 309 سال او غار دے وچ رہنے تے اے غار دے باہر بیٹھا رہا ہے 309 سال او غار دے اندر رہ اور اے غار دے باہر بیٹھا رہا اگر 309 سال غار دے اندر رہ کے او ولی جیڑے نے انہاں دے اوتے نیند تاری ہو گئی 309 سال ستے رہ اللہ تعالیٰ دی ذات نے دوبارہ انہاں نو جگایا اور اللہ تعالیٰ دے حکم دے نال او دوبارہ پھر اٹھ کے اپنا ذکر جڑا انہاں نے شروع کر لیا اگر اصحاب کہف دے بندے حضرت عیسیٰ علیہ السلام تو بعد او غار دے اندر 309 سال زندہ رہ سکتے نے تے مصطفیٰ دی امت دے ولی کیوں نہیں زندہ رہ سکتے